وچ بیرنگ فٹ کیتا اے۔ ٹھیک اے، ایہہ تھلے بیرنگ لگا دا جی ایہدے۔ تھلے وی بیرنگ اے، اُتے وی بیرنگ اے۔ صحیح ہو گیا جی۔ اک دن چ ای اوہ یعنی کہ تیار ہوندا اے یا؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، بھیناں نوں تے امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اج اسیں آ گئے آں جی ماشاءاللہ ایہہ بزرگاں کول، ایہہ بڑے وڈے کاریگر نیں، مٹی دے برتن بنا رہے نیں تہاڈے سامنے۔ تے ایہناں نوں پچھنے آں کس طرح بناندے نیں، مٹی کتھوں لیندے نیں تے کی کی بناندے نیں تے کنی دیر ہو گئی اے ایہناں نوں کم کردیاں تے کس طرح یعنی کہ ایہناں نوں پکاندے نیں۔ ٹھیک اے دوستو، تے ویڈیو تسیں مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا ویڈیو دا، اج دے ولاگ دا بہت زیادہ مزہ آن والا اے۔ تے سب توں پہلاں نا تسیں ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو کہ جدوں وی ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تے ہن ایہناں نال کرنے آں گل، تے تسیں ساڈے نال رہنا اے، انشاءاللہ مزہ آئے گا بھرپور تہانوں۔ بڑیاں گلاں ملن گیاں سکھن واسطے، تہاڈے نالج چ اضافہ ہوئے گا، نال ساڈے چ وی۔ تے بزرگاں، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ کنی دیر ہو گئی اے بابا جی تہانوں کم کردے؟ صحیح گل اے کہ 35، 40 سال۔ ایہہ کم کتھوں سکھیا تسیں؟ گھروں۔ والد صاحب کولوں؟ ہاں جی۔ یعنی کہ وراثت چ ای ملیا جی تہانوں؟ ہاں جی۔ ایہہ یعنی کہ گھر دا ای کم اے۔ چھوٹے ہوندے بس سکولے نہیں گئے۔ ٹھیک اے۔ تے ایسے کم ای، مٹی تے ہونی باہروں۔ کم، یعنی کہ کم چ ای وڑ گئے آ، سکولے نہیں گئے، پڑھے نہیں۔ پڑھے نہیں۔ تے شروع توں گھر کم کردے رہے نیں۔ اپنا ای کم کیتا آپے۔ تے اوتھوں ای سکھ لیا۔ ٹھیک ہو گیا۔ تے شروع توں یعنی کہ ایہی کم کیتا؟ پہلاں مٹی لیاؤنی۔ ٹھیک اے۔ باہروں پیلی چ پٹ کے۔ ٹھیک اے۔ اوہنوں لیا کے سنھنا، کٹنا، سکانا۔ اچھا۔ سکا بنا کے۔ ٹھیک اے۔ تے فیر اوہنوں بھیونا، چھاننا مارنا۔ صحیح اے۔ چھاننا مار کے گونی بنا کے۔ ٹھیک اے۔ اوہ فیر چاڑھنی اے گونیاں نوں۔ ٹھیک اے۔ آٹے نوں گو کے تے تھوپے بنا لینے۔ صحیح اے۔ دتر کے بنا کے۔ صحیح، صحیح، صحیح۔ تے بعد چ اوہ فیر مٹی نوں ٹوبے بنا کے رکھ دینی اے۔ اوہ بھاویں 10 دن لاؤ، بھاویں مہینے دی لاؤ، ٹوبا وٹنا آٹے نوں۔ صحیح۔ صحیح گن کے مار کے۔ ٹھیک اے۔ تے بعد چ فیر یعنی کہ اچھی طرح اوہنوں گنھنا، جس طرح آٹا اسیں گنھنے آں۔ ہاں، بالکل۔ محنت کرنی اے مٹی تے جنی کر سکنے آں۔ محنت تے آٹے نال بوری ہوندی۔ تے ایہہ جیہڑی مٹی اے، ایہہ ساڈے یعنی کہ شہر دی مٹی اے؟ ہاں جی، ایتھوں جتھوں مرضی پٹ لو، ایتھے وی ہے۔ یعنی کہ ایہہ مٹی اس طرح دی اے۔ ایہہ 7-8 فٹ تھلے ہوئی اے۔ اوتھوں پٹدے ہو ہن تسیں؟ نہیں، ہن باہروں پیلی لیائی دی روہیاں چوں۔ چنگی مٹی۔ صحیح اے۔ اس طرح دی مٹی نہیں، ماڑی موٹی نہیں۔ یعنی کہ اچھی مٹی اے۔ تے ایہہ جی اپنے یعنی کہ اینی زرخیز مٹی اے ساڈے نارووال شہر دی ماشاءاللہ۔ تے مٹی دے برتن بناندے نیں تے ایہہ اپنی پیلیاں چوں مٹی پٹ کے لیاندے نیں، تھلوں صاف ستھری مٹی جیہڑی اچھی مٹی اے نا۔ اتوں لاہ کے۔ اتوں لاہ کے سائیڈ تے کر دیندے نیں تے تھلوں مٹی لیاندے نیں کہ صاف مٹی ہوئے۔ تے اچھا، فیر تسیں ایہنوں گنھدے ہو، یعنی کہ ایہدے تے محنت کردے ہو، اس توں بعد فیر ہن تسیں ایہہ تے مشین تے چاڑھی اے۔ ٹھیک اے۔ ایہہ ہن بنانی اے، ویکھا بندی جانی اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ سکانی اے، کوٹھے چاڑھنی اے نا۔ ایہہ دھپ نال ای سکانیاں نیں یا بھٹھی چ؟ دھپ، دھپ۔ دھپ نال۔ سکا کے ایہناں نوں فیر دو دو بنانیاں، جوٹیا وی ہوندا اک ٹھوٹھی تے کجی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہنوں آوی تے چاڑھنا، گوہے پانے، نرا گوہا۔ اچھا، اچھا۔ سکایا گوہا۔ ٹھیک اے۔ اوہنوں اینا گوہا پانا تھلے۔ ہاں، ہاں، ہاں۔ اینے نہیں ایہہ اُتے تاں لگی۔ ٹھیک اے۔ ٹائماں لا دے بھٹھیاں تے۔ ٹھیک اے۔ اوہ فیر آوی وڈی چاڑھ لو، چھوٹی چاڑھ لو، جنا مرضی جوٹا چاڑھ لو، 2000، 3000۔ اوہ ساری پک جائے گی۔ اوہ اگ لا دیاں گے اک پاسے۔ ٹھیک اے۔ اوہ اگ تری رہے گی۔ ٹھیک اے۔ تے بعد چوں ایہہ یعنی کہ چیز اک رات چ پک جاندی اے۔ اک رات چ؟ پوری رات اگ لگی رہنی اے۔ یا وڈا بھانڈا، چاٹی، شکالا، کونڈا۔ ہاں جی۔ ایہہ 4 دن لیندا۔ 4 دن اگ چ ای رہنا اے؟ ایہنے 4 دن اگ تے رہنا۔ اگ لائی جانی اے تسیں 4 دن؟ نہیں، اگ کوئی لانی اے بھٹھے نوں۔ ٹھیک اے۔ اوہ تھلیوں بدھدی بدھدی فیر تاں بدھدی اے، اینی ڈونگھی ہوندی اے۔ یعنی کہ اوہ تہہ ذرا زیادہ لائی ہوندی اے۔ آہ لگے پنج پنج چھ چھ بھانڈے تے۔ تے اوہ فیر ایہہ اے کہ 4 دن اگ جیہڑی اے لگی رہنی اے۔ ہاں جی۔ تے 4 دن بعد اوہ پک جانا اے۔ ایہہ جیہڑی چیز تسیں بناؤن ڈئے، ایہنوں کی کہندے نیں؟ کجیاں ٹھوٹھیاں۔ کجیاں۔ مرحماں واسطے۔ مرحماں واسطے، یعنی کہ مرحماں دی تیاری اے۔ ہاں، مرحماں۔ کہ اوہ جیہڑے لوکاں ختم دوانا اے، ہاں جی۔ اوہ ایہدے چ پا کے یعنی کہ ونڈنا اے۔ ہاں جی، ایہدے چ پانی پانا تے دسنا تہانوں میں۔ نزدیک آ کے نا وکھاؤ جی، کیمرہ مین ایتھوں چیک کرواؤ جی۔ ایہہ لگے نیں مختلف چیز ایہدی بنان، یعنی کہ ایہہ دو چیزاں ہوندیاں نیں۔ تے ایہہ یعنی کہ اوہ ہو گئی اے کجی۔ یا سکی لیا۔ امر اوہ سکی اے نہیں۔ نہیں، ایہہ بنا رہے ٹھوٹھی اے کہ کجی اے؟ اوہ وی تینوں پار دینے آں، اتے کوٹھے لے۔ نہیں، نہیں، اوہ چلاں گے کوٹھے تے، کیونکہ کوٹھے تے اسیں وزٹ کرنا اے، تہاڈے گھڑے جس طرح تسیں بناندے او یا اوہناں دے جو وی پیا the system. اوہ ہن دور دی گل اے۔ گند پکے پئے نیں تے اوہ ویلا چ۔ اچھا، تسیں ویسے کی کی بنا لیندے او؟ چاچی اک دو پھڑ لیا۔ تسیں یعنی کہ ہن کیہڑی کیہڑی چیز یعنی کہ ایہدے چ بنائی اے یا بنا لیندے او مٹی دے برتناں چ، اوہناں دے ناں دسنے نیں تسیں۔ چاٹی، چھکالا، کونڈا۔ اچھا۔ ہر چیز بنا دیندی اے۔ ہر چیز۔ مٹی دی ہر چیز۔ مٹی دی ہر چیز تسیں تیار کر لیندے او ہتھ نال۔ صحیح ہو گیا جی۔ ویکھو، ایہناں دا فن اے جی ایہہ، تے گھروں ای سکھیا، ایہناں نوں وراثت چ ملیا۔ تے ہر چیز جیہڑی وی مٹی دا برتن جیہڑا وی بندا اے نا، اوہ ایہہ بنا لیندے نیں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ نے ایہناں نوں ایہہ فن توں نوازیا۔ تے ایہہ ہن سیزن اے، یعنی کہ برتناں دا، مٹی دے برتناں دا نا ہن سیزن اے۔ ایہہ اگوں محرم آنے نیں، ایہہ محرماں دی تیاری کر رہے نیں۔ فیر ایہدے توں بعد کی بنانا تسیں، یعنی کہ؟ پیالہ چھوٹا، پیالہ ایہناں نالوں وڈا۔ پیالہ بنانا۔ پیالہ بنانا ایڈا۔ ٹھیک اے، اوہدے توں بعد یعنی کہ ٹریا ای رہنا کم ہن۔ آہو، بعد چ جدوں مرضی چھڈ لو، جدوں مرضی کر لو، اپنے گھر دا کم۔ صحیح، یعنی کہ ہن سیزن اے برتناں دا۔ صحیح ہو گیا جی۔ تے ایہہ جیہڑی چیز تسیں بنائی دی اے، یعنی کہ جیہدے اتے برتن بناندے او، ایہنوں چلاندے او، ایہہ کی اے؟ ایہہ لکڑ دی اے۔ اچھا۔ لکڑ دا چک بنایا مستریاں کول۔ ٹھیک اے۔ چنگی لکڑ لے کے۔ صحیح اے۔ تے ایتھے باوی چڑھیا اے۔ تے تھلیوں اوہ پیر نال چلائی دا تھلیوں۔ اچھا۔ ایس طرح۔ یعنی کہ انج ای اوہنوں گھما رہے او تسیں پیر مار مار کے۔ پیر آ ویکھو بھائی۔ لائٹ مار۔ لائٹ مارنا تے پیر ماری دا تے ایہہ چلدی پئی۔ ایہہ یعنی کہ پیر نال ای چلنی اے۔ ایہہ ڈنڈا وچ وی لکڑی دا لگا۔ ہاں جی، ایہہ لکڑ دا تیر بنایا۔ ایہہ یعنی کہ دوویں تنے ای چیزاں جڑی دیاں نیں۔ ہاں۔ ایہہ بیرنگ وچ لایا۔ بیرنگ فٹ کیتا اے۔ ٹھیک اے، ایہہ تھلے بیرنگ لگا دا جی ایہدے۔ تھلے وی بیرنگ اے، اتے وی بیرنگ اے۔ صحیح ہو گیا جی، ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ 50 دھڑکے تے نہیں بندا۔ صحیح اے۔ روڑ آ جائے تاں وی نہیں خراب ہوندا۔ اچھا جی۔ نہیں، ایہہ سانوں تھوڑا جیہا وڈا، تھوڑا جیہا پیالہ اک بنا کے دسو نا، ایہہ ویسے ای اک سیمپل دے طور تے۔ لو جی، ایہہ ہن چاچے ہوریں نا اک پیالہ بنان گے ساڈی فرمائش تے، کہ اوہناں ساڈے واسطے، یعنی کہ ویسے اوہ کم ایہہ کر رہے نیں، لیکن اوہ ویسے ای سپیشلی اوہناں نے تیار کرنا اے سانوں وکھان واسطے، تہانوں وکھان واسطے۔ تے اوہ ہن پیالہ اک بنان گے چھوٹا جیہا۔ تے ایہناں دا فن جناب اپنے ہتھ نال ماشاءاللہ، تے کنا پیارا لگدا اے۔ تیاری کرن ڈئے نیں ہن، انشاءاللہ پیالہ وی بنا کے تہانوں دسدے نیں۔ تے ہر چیز تیار کر لیندے نیں۔ تے اوہ جیہڑے گھڑے گھڑے ہوندے نیں، اوہ یعنی کہ کس طرح ہوندا اے؟ اوہ ہتھ نال ای ہوندا اے یا اوہدے نال کوئی؟ سچے چ وی بندے نیں۔ سچے چ تیار ہوندا اے؟ پہلاں ایتھے ہونا اے۔ ٹھیک اے۔ ایس مشین تے۔ ٹھیک اے۔ تے بعد چ ایہدا اوتھے منہ بنا کے نا۔ ہاں جی، ہاں جی۔ تے فیر تھلے آ کے توں فیر پتھر آؤندا جائے گا۔ اج اک وار چڑھاں گے، اگلے دن چڑھاں گے۔ اوہ آ کے فرقو فرقو نال نال پائی جائی دا۔ اک دن چ ای اوہ یعنی کہ تیار ہوندا اے یا؟ نہیں۔ چؤں پنجاں دناں۔ اچھا جی۔ اج اوہ بن جانا منہ وچ۔ ٹھیک اے۔ تے بعد چ اوہ فیر اک تھرما یعنی کہ اوہدا تھوڑا تھوڑا حصہ جیہڑا روز تیار کرنا۔ ہاں جی، پتھر آیا اے، اوہ اک وار چاڑھ لیا۔ ٹھیک اے۔ اک فیر وار چاڑھ لیا، فیر اس طرح ای۔ صحیح ہو گیا۔ لو جی، گھڑا نا جیہڑا اوہ 3-4 دن لیندا اے، یعنی کہ اوہدے حصے جیہڑے نیں نا اوہ 2-4 دن چ تیار ہوندے نیں۔ تے ایہہ ماشاءاللہ پیالہ تیار کر رہے جے، ویکھ لو، تھوڑا وڈا۔ تے ساڈے واسطے، تہاڈے واسطے، تہانوں وکھان واسطے ماشاءاللہ ہتھ نال چیک کرو اوہناں دی تیاری۔ خوبصورت پیالہ جناب اوہناں بنا لیا مٹی دا۔ ہر چیز جناب ہتھ نال بناندے نیں۔ بعد چ نہیں چھلیا جاندا، بعد چ ایہنوں چھلو۔ ٹھیک اے۔ تے فیر ایہدی صفائی ہوندی اے۔ صحیح، صحیح۔ یعنی کہ ایہدی جیہڑی فنشنگ اے، اوہ بعد چ کرنی۔ بعد چ ہوندی اے۔ ایہہ بس تیاری اے کہ اک برتن دا سیمپل، اک چیز بن گئی اے۔ باقی ایہدے تے کم جیہڑا نا، اوہ ہوندا ای رہنا۔ ہاں۔ لو جی، ایہہ ماشاءاللہ ایہناں نے پیالہ تیار کیتا جی۔ کیا بات اے۔ تے ایہہ کجیاں ٹھٹھیاں۔ مزید ایہناں تہانوں دسیا کہ جی اسیں ہر چیز تیار کر لینے آں۔ تے گھڑا گھوڑا نے جیہڑا اوہ 3-4 دن چ تیار ہوندا اے، اوہ یعنی کہ فی الفور اسیں تیار نہیں کر سکدے۔ تے ٹائم لگدا اے یعنی کہ چیزاں نوں، اوہ نالے سچے نال تیار ہوندا اے جی۔ تے ایہہ جیہڑے کونڈے، بدام والے کونڈے، اوہ وی سچے نال ای تیار ہوندے؟ ایہدے تے۔ اوہ بغیر سچے توں تیار ہوندے؟ ایتھے بنا کے تے بعد چ روڑ لا ایہدے وچ۔ روڑ یعنی کہ ایہہ بنا لینا، اتے روڑ لا چھڈنے نیں، اوہ جیہڑے تھلے پتھر دے ہوندے نیں۔ پتھر تے روڑ لا کے۔ ٹھیک اے۔ تے بعد چ اوہنوں چھل کے تے دھپے لا دیو۔ صحیح اے۔ تاں کہ فیر آ وی تیار کر کے چڑھ۔ اچھا۔ ہاں، بننا ایتھے ای اے۔ ایس طرح ای ہر چیز بننی۔ بننی ایسے مشین تے پاؤڈر۔ صحیح ہو گیا۔ فیر بعد چ ایہہ شروع توں گھر ای کم کردے رہے یا تسیں کتے باہر وی ڈیرا ڈورا لایا اے؟ نہ، گھر ای۔ دکانداری کوئی؟ نہیں، ایہہ پنڈاں دے وچ گئے۔ والد صاحب نے وی گھر ای کم کیتا۔ تے فیر ریڑھی تے رکھ کے تے پنڈاں چ ویچن گئے۔ ہاں جی، جیہڑا تے۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ بتھیرا مال بنایا، بڑا بڑا مال بنایا۔ اچھا جی۔ لو بئی دوستو، ایہناں نال تہانوں متعارف کرایا بزرگاں نال جناب، تے ایہہ ہر قسم دے برتن تیار کر لیندے نیں۔ مٹی دا کوئی وی برتن اے نا، اوہ اللہ دی مہربانی نال اوہناں دا فن اینا کو اے۔ نالے اک وراثتی کم جیہڑا ہوندا نا، اوہ ویسے ای بندے دے اندر ٹیلنٹ ہوندا اے، اک اندروں چیز اٹھدی اے کہ اوہ بندہ فن نال ای بھریا دا۔ ایہہ سمجھ لو اوہی نیں۔ تے 35 سال، 40 سال ہو گیا اوہناں نوں ایہہ کم کردے آ ماشاءاللہ، تے ہر چیز تیار کر لیندے نیں۔ تے ہن ایہہ برتناں دا سیزن اے، یعنی کہ ایہہ ای ایہناں تیاری کرنی اے۔ دوسری تیاری جیہڑی اے نا، اوہ سچیاں نال ہوندی اے، اوہ دن لگدے نیں 3-4، یعنی کہ وڈے برتن بناندے آ، اوہ پراسیس ہوندا اے اوہدا، یعنی کہ آہستہ آہستہ 1-2 دن، 3-4 دن لگدے نیں پراسیس کردے آ۔ تے مزید اوہ جدوں ایہہ چینج کرن گے نا، اوہ سیزن آئے گا تے اوہ برتن تیار کرن گے تے انشاءاللہ ضرور تہانوں وزٹ کراواں گے، ایہناں دے ہتھ نال پریکٹیکلی لائیو وکھاواں گے انشاءاللہ۔ تے اج دا ولاگ فیر ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ اوہ بچے وی بناندے۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا، شیئر کرنا ساڈے چینل نوں تے سبسکرائب کرنا اے تے اپنے دوستاں نال ضرور سانوں جناب شیئر کرنا اے، اوہناں نوں وی یعنی کہ ساڈا میسج پہنچے اوہناں تک۔ ٹھیک اے دوستو، تے اپنا تے اپنے ماں باپ دا رکھنا اے خیال، اوہناں دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے تے سانوں وی کرنا دعاواں چ یاد۔ تے ٹھیک اے، فیر انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات۔ اگوں اک بچہ کم کردا اے۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، فیر ملاں گے انشاءاللہ۔